میرے استاد محترم اللہ اکبر مولانا عبدالحلیم شیخ الحدیث رحمت اللہ تعالی علیہ جامعہ محمدیہ دے اندر اکاڑا دے اندر جنہ کو میں بخاری شریف پڑھیے اللہ کو چلے گئے نے دعا کرو اللہ میرے استاد محترم دے درجات نو بلند فرما دے وے اللہ اکبر اللہ آج میں سٹیج تے کھلو کر کے جو کچھ بولدا پیاں واں تے میرے استاداں دیاں محنتاں نے اللہ میں جو کچھ بیان کرنا انہاں دا اجر میرے استاداں نو بھی پہنچا اور یقیناً پہنچے گا میرے آقا فرماتے نے جدوں کو بندہ کسے نو تعلیم دے کر کے چلا جاندا ہے وہ قبراں چ چل جاندا ہے تے عمل کرن والا بندہ جنی دیر تک عمل کردا رہندا ہے لوکاں نو دسدا رہندا ہے اونی دیر تک اونوں قبر اندر ثواب ملدا رہندا ہے ساڈے شیخ الحدیث فرماتے نے اللہ فرماتے نے سانو ایک گل ساڈے شیخ الحدیث نے سنائیے یعنی میرے استاداں دے استاد نے سنائیے فرماتے نے سینج کر کے اپنے استاداں دے کول بیٹھے ساں پڑھ دے پیسہ سبق پڑھ دے پیسہ ایک جھٹکا جیا بندہ انج آیا ساڈے استاداں دے کول آ کے کہندا جناب مینوں نماز دا طریقہ دسو نماز کیویں پڑھی دی گئے مینوں اے وی دسو نماز دا ترجمہ کیے اللہ دے دین دیاں گلاں پوچھن لگ پیا استاد صاحب فرماتے نے او یار تیرے جیا گندا بندہ کیویں نمازاں والا گیا تو تے بڑا برا جیا بندہ سے تو اج نمازاں دی گل کیویں کردا پیا ہے او کہندا جناب کچھ نہ پوچھو میری زندگی دے اندر ایک واقعہ پیش آیا جن نے پھڑ کے میری زندگی بدل کے رکھ دیتی ہے شیخ الحدیث صاحب فرماتے نے وہ دس نہ ہو کیڑا واقعہ جڑا تیری زندگی دے اندر پیش آیا جناب عرض کردا ہے میں قبراں کھودن دا کاروبار کریا کردا ساں جویں عام قبرستاناں دے اندر قبراں کھٹن والے لوگ قبراں کھٹ دے نے میرا گھر قبرستان دے بالکل قریب ہے ایک میں تے ایک میرے نال ہور دوست ہے اسی دوویں قبراں کھٹیا کردے ساں قبراں دی کھدائی کریا کردے ساں اللہ اپنی مزدوری لیا کردے ساں ایک دن صبح صبح سانو دو قبراں دا ڈر آ گیا الگ الگ کوئی کسے میت دی تے کوئی کسے میت دی آخر دو قبراں تیار کر دیو نہ دو فوت دیاں ہو گئیاں نے ایک اندہ میں اپنے اس ساتھی نو نال لے کر کے قبرستان اندر چلا گیا اسی جلدی جلدی دو میں قبراں کھودنیاں شروع کر دیتیاں نے ہجے تک جنازہ نہیں آیا کسے میت نو لے کر کے نہیں آندا گیا کہ دو میں قبراں تیار کر لیاں نے تے جڑا میرے نال دا ساتھی ہے وہ کہندا یار میں تے تھک چکیاں واں میں بڑا کام کیتا میں ہن گھر اندر چلا جانا واں تو ایتھے دے جدوں میتاں لیا کر کے دفن کر دتیاں جان گیاں تے تو بھی آ جاویں میں آکھیا چل کوئی گل نہیں تو چلا جا میں قبراں دے کول بیٹھا واں مولانا ڈر تے کوئی نہیں سی لگدا کیونکہ ساڈا کاروبار یہ قبراں کھٹن دا سانو تے قبراں تو ڈر کدی نہیں لگیا فرماتے نے میں جی قبر دیکھ قبر دے اوتے بیٹھا ہویا ماں اللہ اکبر سحر دوپہر تے سورج بڑا گرمی بڑی زیادہ ہے میرے دل اندر خیال آیا میں ایتھے لیٹن دی بجائے قبر دی سامی اندر لیٹ جاواں اوتھے دھوپ کوئی نہیں تے نالے زمین جناب اللہ سنی زمین ہے میں اندر قبر دے اتریا سامی دے اندر ہر اتر کر کے میں لیٹ گیا ہر مادے نے خجے میں لیٹن دی دیر میریاں اکھاں بند کھون دی دیر تے مینوں انج پیا لگدا جویں میں کسے اگ اندر آ گیا ہننا وا انج لگدا جویں میرے سارے پاسے اگی اگے کچھ وقت تو بعد میں گھبرا کر کے قبر وچوں باہر نکلیا اللہ اکبر تے میں اپنے دل نوں پکا کیتا پختہ کیتا تے مضبوط کیتا میں آکھیا کوئی گل نہیں بندیاں نال انج دا واقعہ ہوئی جاندا ہے ہو سکدا کوئی ہوائی چیز دا اثر ہووے میں اپنے ذہن نوں سمجھا کر کے میں دوسری قبر اندر جا کر کے لیٹ گیا اوتھے مینوں کچھ سایہ زیادہ محسوس ہویا ہے میں آکھیا چلو دی اندر جا کر کے لیٹ جانا کوئی جگہ جگہ بھاری بھی ہوندی ہے میں جی قبر اندر جا کر کے لیٹ گیا وا فرماتے نے اکھاں بند کھون دی دیر
کہ مینوں اج دی نیند آئی کہ مینوں کربت بدلن دا بھی پتہ نہیں رہا، مینوں آ کر کے اٹھایا تے میتاں دے وراساں نے اٹھایا ہے، اٹھو جنازہ دا پیا ہے۔ فرماتے نے میں قبر وچوں باہر آیا لیکن میرے دل وچوں گل جاندی نہیں پئی، اس قبر اندر مینوں اگ کیوں محسوس ہوئی ہے، اس قبر اندر مینوں سکون کس واسطے محسوس ہویا ہے، میں پتہ تے کراں، میں ویکھاں تے صحیح گل کی ہے، چلو ہور کوئی نہیں اج میں تے پتہ کراں کس خوش نصیب دی قبر تے ہو کس بد نصیب دی قبر ہے، اج میں انہاں تے پتہ لوانا۔ فرماتے نے میں ویکھدا رہیا، میں آکھیا اے دو قبراں جناب تیار ہو چکیاں نے، تسی اپنی میت جے دے اندر دل کردہ لیا کر کے دفن کر لو نا۔ فرماتے نے انہاں اپنی میت نو لے آندا اور لیا کر کے اس قبر اندر دفن کیتا جس قبر اندر مینوں اگ محسوس ہوئی سی، اللہ ان دے اندر انہوں دفن کر دیتا گیا۔ کچھ وقت تو بعد ہن مینوں نظراں لگیاں نے تے اڈیکاں لگیاں نے، میں او بھی خوش نصیب ویکھاں جندے آن تو پہلا رب نے قبر اندر اسی لا چھڈے نے، جندے آن تو پہلا رب نے قبر اندر سکون پیدا کر دیتا ہے۔ فرماتے نے کچھ دیر تو بعد ایک دوسرا بندہ لے آندا گیا، انہوں اور جناب ٹھنڈی قبر اندر دفن کیتا گیا ہے۔ تے ایویں میں لوکاں کول پوچھن لگ پیا واں، او دسو تے صحیح یار بندہ کون ہے، اے کاروبار کی کردا ہے؟ اللہ اکبر اللہ، لوگ دستے نے یار بندہ بھی بڑا غریب جیا ہے، بندہ بھی بڑا کنگال جیا ہے، بندہ بالکل برادری جندر ماڑا جیا ہے، لیکن سچی گل اے وے اے اللہ دے گھر نال بڑا پیار کریا کردا سی تے نمازاں بڑیاں ہی پڑھیا کردا سی۔ فرماتے میں اتھوں نکلیا، اس دن تو بعد رب نے میری زندگی بدل کے رکھ دیتی ہے، اور میں اپنے دل اندر تخیل کر لیا کہ قبر اندر سکون مل سکتا ہے تے مسجد اندر رہن نال مل سکتا ہے تے اللہ دے سامنے نمازاں پڑھن نال مل سکتا ہے۔